المدني وبأخي أسد الله المسمى بألي وبزهراء بطول وبأم ولدتها وبسبتيه شبليهما نجل الزكي وبسجاد وبالباكر وصادق حقا وبموسى ورزا وتقي ونبي وبالعسكري والحجة المنتظر الذي يزرب بالسيف بحكم أزلي وتقبل بقبول حسن رب دعانا بعلي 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 اللهم صل على محمد وعلى محمد. ممکن نہیں کسی سے عداوت حسین کی, ممکن نہیں کسی سے عداوت حسین کی, سانسوں میں بٹ رہی ہے سخاوت حسین کی. بازار کے ہجوم سے قیدوں کے چپ رہے, قرآن کر رہا ہے تلاوت حسین کی. ایک مرتبہ صلوات پڑھیں محمد و اہل بیت محمد کی ذات پہ. اللہ مختصر جی حاضری اس فرشت وچ نام سی جن دی وجہ تو دو چار منٹ گزارشات کرنی ہے. آل محمد دا ذکر کینٹا بھی پڑھو تو وہ گل ایک منٹ دے وچ. ایک جگہ تے جناب محسن نقوی صاحب خطاب فرما رہے سن, بڑا جمے غفیر, اتھے ٹائم دا رولا سی, کوئی کہے میں ادھا گھنٹہ, کوئی پانچ منٹ, کوئی دو منٹ. جناب محسن نقوی صاحب نے خطاب کر کے کہا کہ ایک منٹ تو پہلا نوکری تمام ہو جائے. ایسے پیغمبر کے نکالے ہوئے لوگوں ٹھہرو, تمہیں لعنت کی صدا ڈھونڈ رہی ہے. محسن نقوی صاحب خطاب کر کے چلے گئے. پیچھے عوام پریشان. ایک صلوات پڑھو محمد والے محمد ذات اللہ صلی اللہ. قصیدہ مظلوم کربلا بادشاہ دا. مسکین دی دنیا اندر اللہ وانگو سندا حسین, جیویں خدا تے سرور پڑھ دین بالکل اوویں پڑھدا حسین. مسکین دی دنیا اندر اللہ وانگو سندا حسین, جیویں خدا تے سرور پڑھ دین بالکل اوویں پڑھدا حسین. ست بچڑے بخش راہب کو اللہ دی قسم, اس ڈی تو غربا آتے ہاتھ رکھدا حسین, خالی جولی بھردا حسین. لو محفوظ دے تختی اتے سب دے بچڑے لکھدا حسین. جس گرد وچران اللہ ہر کوئی بے مثال ہوئے, جتا سید الانبیاء راں دے ہون, مظلوم کربلا دی شان دے وچ قصید شان دے وچ شیر پڑھنا چاہنا. پاک بطول دا لخت حسین تے سر وردہ بخت حسین, نانے اے وانگو امن دبانی بابے وانگو لڑدا حسین. بچ گئی اے کل نبیاں دی محنت, انج دا کیتا سجدا حسین. آباد کس طرح یہ سہن فاطمی ہوا, کس بد نظرے کی نظر لگی یہ گھر ماتمی ہوا. رومن دی وجہ دسنا چاہنا اسا کیوں رونے ہاں. ترائے قدمہ تے ڈیڈیں دی رہی, ستر قدم تے بین کھڑی ہائی, ترائے قدمہ تے ڈیڈیں دی رہی, ستر قدم تے بین کھڑی ہائی. آہدا آہائی نا باہر آویں تیڈی منت کردا حسین, دین دکھا
खुंडे कंजर नाल वेखो कीवें कुसदा हुसैन सैयदां दा इक लहजा मैं को कतल न कर ते मैं करना है इस्तकबाले मेरा नाना आ गए करबल विच गिन दी जहरा को ना ले सैयदां दा होंदा नाजक दिल बौ मावां दा ते दुनिया ते कायम मिसाल मैं घुमा दे सामने हायो कतल ना कर मेरे छोड़ दे सर दे माशाल्लाह।